اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھواں پارہ، سورہ الاعراف، 10ویں رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر حضرت صالح علیہ السلام تے حضرت لوط علیہ السلام دا آپدی قوم نال بحث مباحثہ تے جھگڑا، اوہدا ذکر کیتا گیا ہے۔ حضرت صالح علیہ السلام نے آپدی قوم نوں اللہ دی عبادت اختیار کرن ول بلایا تے نشانی دے طور تے اللہ دے حکم نال اک زندہ اونٹنی پہاڑ چوں کڈھ دتی۔ قوم دے وڈیاں نے تکبر کیتا اور گھمنڈ کردیاں ہویاں نہ صرف اوہناں دیاں تعلیماں نوں جھٹلایا، سگوں ایمان لیان والیاں دی نیکی دا راہ اختیار کرن توں وی روکیا۔ فیر معجزے دے ذریعے جیہڑی اونٹنی پہاڑ چوں کڈھی سی، اوہنوں مار دتا۔ اللہ نے فیر بھوچال لیاندا، زلزلہ لیاندا تے اوس قوم نوں ملیا میٹ کر دتا۔ تے حضرت لوط علیہ السلام دی قوم ہم جنس پرستی کردی سی، عورتاں نوں چھڈ کے آپس وچ خباثت کردے سن۔ تے لوط علیہ السلام نے اوہناں نوں روکیا، روکن دی کوشش کیتی تے قوم نے حضرت لوط علیہ السلام نوں وستی چوں کڈھن دا بہت ہی گھٹیا منصوبہ بنایا، ناپاک منصوبہ بنایا۔ تے فیر اللہ نے پتھراں دے ذریعے اوس بے حیا قوم نوں، بے حیائی چ پھسی ہوئی قوم نوں تباہ و برباد کر دتا۔